پا دے، پا دے اتے منہ دے پانی۔ نہایا، نہایا۔ ہن ایہدے نہایا، میرے پتر نے نہا لیا۔ نہایا، نہایا۔ نانیاں مائیاں کر لیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج نا کلیجی جیہڑی عمران، دوسری اپنی مومو دی نا ختم ہو گئی اے، تے تسی نال مومو نوں وی لے جاؤ نال۔ اچھا۔ تے بازاروں نالے دودھ لے آؤ تے کلیجی لے آؤ مومو نوں۔ مومو، مومو، ہیں مومو، ہیں، ہیں۔ او چکی نہیں مارنی، چکی نہیں مارنی۔ ایہہ، ایہہ، ایہہ۔ مومو مستی کر رہی اے، بھکھ لگی مومو نوں۔ آ جا۔ ہاں۔ مومو، چل آ، آ جا مومو، آ جا، میرے نال جانا تاں، آ جا، آ جا، آ جا۔ جی کہاڑی کل دی موٹر سائیکل تے کھڑی اے، ایہہ لاہی نہیں ہیگی۔ اج پانی دئیے گھڑے چ۔ کیوں؟ پانی ختم ہو گیا ٹینکی دا۔ تے موٹر چلا لے۔ بجلی نہیں ہیگی۔ بجلی گئی، اچھا۔ گھڑے چ پا کے دیاں پانی دا گلاس۔ شکریہ عمران۔ ویلکم بیگم، شکریہ کس چیز دا؟ کس شکریہ؟ ہاتھ دھلانے کی۔ چلو جی، مومو نوں میں نال لے کے چلاں تاکہ ایہدے واسطے میں کلیجی لے آواں۔ چل بئی مومو۔ لو جی، اسی میڈیکل سٹور تے پہنچ گئے آں۔ امی نے دوائی کہہ دتی سی، ایہہ ٹوبرا میٹ، ایہہ اکھاں دی دوائی ہیگی۔ غوثیہ میڈیکل سٹور تے اسی پہنچ گئے آں تے ایتھوں دوائی لینے آں امی دی۔ سر، ایہہ ڈراپ دے جے، ڈراپ۔ لو جی، ڈراپ لے لیا آپاں، 190 روپے دا آیا۔ ہن آپاں مومو دا کھانا پینا مومو تے لے لئیے۔ اوہ اگے اوہ گوشت والی دکان اے، اوتھوں جا کے آپاں لینے آں۔ لو جی، جوگی برائلر چکن تے آپاں پہنچ گئے آں۔ ایتھوں آپاں لواں گے کلیجی مومو واسطے۔ موٹر سائیکل بیک کرنی تے اپنی پچھے کھڑی تے آپاں تھوڑی اگے کر لینے آں۔ اے لو۔ موٹے تے نہیں ہیگے؟ لو ویور، دیکھو کیلے کتنے مزیدار پئے، دل کردا بندہ سارے چک کے دوڑ جاوے۔ چائنا چکی جیہڑی ہے نا، ایہہ دیکھنا تاں مینوں ایہدی بڑی یاد آؤندی، کیونکہ ایتھے میرے نال اک واقعہ ہویا سی۔ لو جی ویور، آپاں گھر پہنچن لگے آں۔ اک چیز بھل گئی تے ہن شہر تاں واپس خیر جایا نہیں جانا۔ ہن فیر دا سوچدے آں کہ فیر جدوں چکر لگے گا اوہ لے آواں گے۔ لو جی، مومو نے دروازے دی آواز سنی اے کہ عمران آ گیا تے میرے دروازے تے آ گئی۔ آ دیکھو مومو، تیرے واسطے میں لے کے گیا کلیجی۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ ہاں، بیگم روٹی بنا رہی آ۔ ہاں جی، کنیاں کو بن گئیاں؟ تن۔ تن بن، او پچھے ہو جا مومو، مومو میں پچھے ہو جا۔ مومو جیہڑی نا مقدس نوں بہت کردی اے۔ تے جی میں لے آیاں فیر، ہیں؟ روٹیاں بنا کے نا فیر کلیجی بوائل کر دینے آں مومو دی، ہیں؟ لو جی، مومو ماشاءاللہ مزے نال کلیجی کھا رہی۔ بوائل میں کر کے پاتی، واہوا ساری پائی سی، آ تھوڑی جیہی ہن رہ گئی اے۔ جدوں تک ایہنے نہیں سی کھادی، اودوں تک میرے پچھے پچھے چلدی سی۔ اے پچھے پچھے آؤندا میری چال ویہندا ای، ہیرے والیا ویکھدا آئیں وے میرا لونگ گواچا۔ بیگم صاحب، ایہہ کیہڑا انداز اے، توے اتے سالن رکھ کے گرم ہو رہیا اے؟ کولی جیہڑی اے کالی نہیں ہوگی۔ کولی نہیں کی ہو؟ گرم ہو جائے۔ کی ہو؟ کالی نہیں ہوگی۔ اچھا، کولی کالی نہیں، اتوں تک سالن گرم ہو جائے گا۔ واہ، یعنی کہ دھونا اوکھا لگدا۔ شاباش، چلو اچھی بات اے، تاکہ برتن وی بچت ہو رہے نیں تے سالن وی گرم ہو رہیا۔ بھائی ریڑھی والا آ گیا، ایہنوں پچھنے آں بئی ایہہ کی کی لیندا۔ تسی 1 منٹ رکو، میں تہانوں پانی وی پلانا تے دوسرا وی، اوہ وی لے کے آنا۔ کافی دناں دے نا ٹکڑے پئے سیگے، اوس گھر دے وی تے ایس گھر دے وی، تے فیر میں کہیا چلو ویچ دینی آں۔ کباب آیا سیگا، ہن ویچ۔ کنے ہو گئے؟ کلو۔ ایدھر کریں۔ ہاں جی، 1 کلو ہو گئے۔ ہاں، رکھیا کی کھان کو نوں؟ دال، دال رکھی؟ اچھا، چلو دے دیو فیر۔ ہاں جی، بھائی نے دال دول نہیں سی رکھی ہوئی۔ میں کہیا دال لے لئیے تے دال نہیں، ہن آپاں بھائی کول پیسے لے لینے آں۔ اندر دو بورڈ نیں، اوہ وی ساڈے ایداں ای کردے۔ ساڈے گھر تے ہے نہیں سی، نال دیاں دا پتہ کیتا تے اوہناں کول مل گیا۔ تے فیر اوہنے بورڈ جیہڑا نا صحیح کر لیا وا تے ہن ٹیبل ساڈے کول پیا سی، اسیں کہیا چلو پنکھا جیہڑا نا چھت دا اوہ لاہ کے فیر ای ٹیبل واپس کردے۔ ایہدے نٹ دوسرا نا کھول رہی سی میں کہ پنکھے دا، تاکہ نا دوسرا ٹنگنا وا تے اوہدا جیہڑا وا پنکھیاں دے اس طرح ہوندے آ تے ایہدے ہیگا بے طرح ہوندا۔ بکریاں بھیڈاں وچاریاں دھپے چر رہیاں تے اک بکری وچاری نے شور پایا۔ اوہ دیکھو، اوہ وچاری بیٹھی دھپے۔ اج جیہڑا مومو دا نا نہان دا دن وا تے مومو جیہڑی اے نہا نہیں رہی تے عمران نے ہتھ چ پھڑی ہوئی اے تے اتوں شیمپو لا کے نوا رہیا۔ ہتھوں نہ چھٹن، بھجن دی کوشش کردی کہ میں نہ ای نہاواں۔ ہن جی شیمپو لگ گیا سیگا، ہن نہاؤن دی واری آ گئی۔ دیکھ کداں چھٹ چھٹ کے بھجدی اے کہ میں نہ ای نہاواں۔ آہ دیکھو، آہ دیکھو۔ پانی پا، پا دے، پا دے اتے منہ دے پانی۔ چل ہن پچھے پا، پچھے۔ چل، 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 چل۔ ایتھے پا دے۔ پرانا تولیہ لے۔ مومو نہا کے کنی سوہنی نکلی آئی ہے نا مومو۔ مومو، نہائیاں کر لئی؟ ہیں مومو؟ مومو نے نہائیاں کر لئی، نہائیاں، نہائیاں۔ ہن ایہدے نہائیاں، میرے پتر نے نہا لیا، نہائیاں، نہائیاں، نانیاں مائیاں کر لئیاں۔ اوہو۔ تیرا ڈھڈ صاف کرا، او ڈھڈ صاف کرا لے، ڈھڈ صاف کرا لے، شاباش۔ او۔ مومو، ناخن دکھا اپنے کڈے۔ دکھا ناخن۔ ہیں؟ ناخن دکھا اپنے۔ فصل کل پرسوں ایہناں بیجی مکی تے ہن پانی لا رہے۔ جیہڑا پیلا ہوندا وا، اوہ بڑی مشکل نال بچیا ہتھ، نہیں تے ڈنگ مار دیندا تے میرا ہتھ سج کے رہنا سی۔ ایتھے لاگے نا آئس کریم والا کارنر آیا وا تے دل بڑا کرن ڈیا کھان نوں تے پیسے جیہڑے اوہ گھر بھلے آئے۔ اینی کھانسی ہوندی اے نا، کھانسی ہٹن دا ناں ای نہیں لیندی، پیٹ دکھن لگ جاندا بہت۔ اوہ گلہری ایدھروں دوڑ کے آیا، اوہ پتے کھا رہیا ہن، اوہ چھلانگ لگا کے۔ عمران دیکھو، جداں بوندی ہوندی اے نا کھان والی مٹھی، اوداں ای پھل وا۔ گنے ہجے نا نکے نکے آ، جدوں وڈے ہو جان گے نا، بڑے مٹھے تے بڑے مزے دے ہو جانے آ، فیر آپاں ضرور کھاواں گے۔ تے کافی دور اسیں آ گئے آں پیدل ای، تے اسیں نم لبھدے رہے، سانوں لبھی نہیں۔ تے کوشش کردے رہے اسیں کہ کوشش کرن والا کدی ناکام نہیں ہوندا ہیگا۔ تے دیکھو، سانوں جیہڑی آ نم وی مل گئی۔ تے آہ دیکھو، سپیشل چھتری ایداں دی کسے دی وی نہیں ہونی۔ میں آئی آں اناراں والے باغ دے وچ۔ آ جاؤ، انار توڑیے تے مزے نال کھائیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لاہ لے۔ دیکھو جی، اینے انار توڑ لئے آ، ہن گھر جا کے کھاواں گے مزے نال۔ میں لنگھن لگی تے جھاڑیاں دے وچ نا ڈاہنی دے نال میری نا دوپٹہ جیہڑا اوہ وچ پھس گیا سیگا۔ فیر مینوں دوبارہ پچھے نوں کھچنا پیا۔ میں فیر دوبارہ جیہڑا نا دوپٹہ کڈھ کے تے ہن فیر آئی۔ چلو جی، اسیں ہن واپس گھر جا رہے آں۔ عمران نے پھڑی اے نم والی ڈاہنی۔ آہ دیکھو۔ تے دیکھو، میں دوناں ہتھاں دے وچ انار پھڑے ہوئے آ۔ اوئے ہوئے۔ انار تاں توں گرا لیا۔ ہتھوں ای چھٹ گیا سی۔ اچھا، ہتھوں چھٹ گیا۔ سلپ ہو گیا نا تے اک تھلے ڈگ گیا سیگا۔ کوئی نہیں، خراب نہیں ہویا، صحیح اے۔ اج دا ساڈا ایہی ولاگ سی۔ میرے بھین بھرا پسند آ، ساڈے چینل نوں لائک کریو، شیئر کریو، سبسکرائب کریو اور اپنی فیملی چ ضرور شیئر کریو اور ساڈی ویڈیو نوں پورا دیکھیو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، ہسدا مسکراتا رکھے۔ اللہ پاک تہاڈی ماں باپ دی زندگی لمبی کرے تے ساری فیملی دی وی۔ بس۔